السلام عليكم ورحمة الله وبركاته بيبني بداني دا سبوت ديو سوري بي سلام دا جلو عبان دان دفعنا ديو السلام عليكم ورحمة الله ما شاء الله بڑی خوشی ہوئی یہ پروگرام دیکھ کے میں انشاءاللہ مختصر وقت دے اندر حمد باری تعالیٰ دے چند اشعار اور شان صحابہ دے بارے چ چند اشعار پیش کراں گا میں دعا گو ہاں جنہ نے اس پروگرام دا انکار کیتا ہے اور جڑ جڑے بھائی محنت کر رہے ہیں اللہ پاک انہاں دا محنت انہاں دی کافش انہاں دا پروگرام انہاں دا پیار محبت قبول منظور فرمائے اور میرا اور تساں دا آنا مل کے بیٹھنا اپنی بارگاہ چ قبول منظور فرمائے اچھی کہہ دو آمین تو میں بغیر تمہید انشاءاللہ استاد محترم شیخ حدیث استری صاحب دی موجودگی دے اندر حمد باری تعالیٰ دے چند اشعار پیش کراں گا توجہ نال سماعت فرماؤ جڑا جملہ چنگا لگے بلند آواز لکھاؤ گے سبحان اللہ کہہ دو سبحان اللہ میں کیوں نہ کہندا جاواں اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو پوچھ بندے اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو پوچھ بندے روزی سب نو کر دا عطا قرآن کو پوچھ بندے اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو پوچھ بندے بڑا پیارا جملہ حضرت یوسف نو سی بھائیاں نے خوہ وچ سٹیا حضرت یوسف نو سی بھائیاں نے خوہ وچ سٹیا حضرت یعقوب دا سی چین سارا لٹیا خوہ کڈ کے تکر بادشاہ خوہ کڈ کے تکر بادشاہ قرآن کو پوچھ بندے اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو پوچھ بندے آخری جملہ اے چڑیاں چونوراں نو وی اللہ خود پالدا سب کہہ دو سبحان اللہ چڑیاں چونوراں نو وی اللہ خود پالدا چڑیاں چونوراں نو وی رب خود پالدا کوئی وی شریک نہیں اس دے کمال دا روزی ویلے نال دیندا اے کھوا روزی ویلے نال دیندا اے کھوا قرآن کو پوچھ بندے اکو اللہ ساریاں دا مشکل کشا قرآن کو پوچھ بندے